CR kita yang berdua secara diminta dan selain menjemput. اور سرا دے میز دے کلی جی کی مول منر غلی دی کی مشرون رو غلی دی یہ کے ڈیرہ جو تو شکریہ ادا کو دولا توس تو پاتوی دے الیکشن ایو سیزن سٹارٹ تائی الیکشن مہم سٹارٹ تائی انتہائی ڈیر داس گرو گونر وتلی دی میدان تا چے پد ٹول فول سے میز ون لی دل تو دی رستان دے سخت حالات روغل ای وزیر رستان مزل یو دل بانی لکیوڑی خان تو ہتے او آ خان پہ اسلام آباد سے نوستوا اگر خال کے پیس رابط سے مزے والے نن بیار دریمی نن بیار تستا دارا در ٹکوی چھ متوٹ روکا خود دے میش قوم دے میش خال کے دے پینوان تحصیل او دے وزیرستان خال کے یوا فیصلہ کری دو دے وزیرستان خال کے پختل مان سے یوا دا سے ٹنگ فیصلہ کری دو چھ میزو آگو رو گن بندے کیا جون چی رہا نکی استعمال ہوئے یہ گرگو نے پچال شو میز بیارو نشی آغا دے نظیر یا آغا نردہ سے خال کا چھ دے دغے متاثرین فنڈی نہ یو خڑل دے دگے میسیجی نہ یہ بان کڑل دے دگے رشنی نہ یہ خارج کڑل خو نن اے یگے پمو کبلا شے تو ست دا سے کا سنر وتلی دی چے تو سی تیر سو ایٹم سٹڈی کے دا ایک بالو زد ایک بار صفات نہ کہو خو ریال حقیقت تا دائی زد ایک بار صرف یواد بے دری خبر ہے تو اس پمک سے پیش کول گوڑا تو سیوڑ سے آچک کے ویک سے دے چانا پشتنا ہو کے ریکارڈی روبو سے تو ستا اندازہ ہو لگی چے اقبال ایم این اے نہ دائی وہ ایک بال گیا سا کھڑی دی چھے کرا دے تو متاثرین پا افغانستان شیوی اچھائے دے اگے متاثرینے خبر نو خس دا ایک بال ہو چھے دے پشاور نہ روگے پا بونڈری ہلو ہوئر تا آ متاثرینی رو استل دا ڈیوٹی میں دا چل ہو توسری دلی پا دا رو زوی روڑ ہو چھے ویر سٹارٹ ہو ایک بال دے ویر سراوی چھے کلا ہے کیری نہ تاورا سوال اگے نباد پا تیرہ شپاو پاس ہو سٹم در مکشے یو وڑا ہوں دے دمکاشو یو اپا خدی مرکیٹ چھے ایم این اے صاحب دے میش چکیم دے آ رو گئی صرف یا آغا خانہ پوری وکڑا رو گئی کسونی وکتل لو باس و پاس لوٹش میش موجود بھی مو اقبال نا پیجندا مو دے اقبال سر اچھا پیجنگلی نوا خو مو پر دیش اقبال ولی دے چھے رو گئی دے پاکستان آل ہسپتالی نتا ہے آکا سن والا جل پخپرے پیسے بندے چے دگے سپرہ علاج نوی شو ہے دگے پیسے ہوزے دکھ پل جوب نتا ہے کہ یہ گنا علاوہ دیکھ بال نیرے دا سے ڈیرے چارے دی تو سنوٹ سے پیشاور تا پا پیشاور ہی نوستی سے مو ٹیم تیر کڑائی دائی دیرو دا سے سٹوڈنٹوں دولا بھی لوڑی چے پا پیشاور چھو یہ گا ٹیم تیر کڑائی ہوئی اقبال وے ڈرے لانڈن علی دلائی ہوئی اقبال آگا کاستا ہے چھے دے وزیرستان دے سٹوڈنٹوں نے دے پورا ہے نشپا کتل یدو نے اوریز کتل یدو میشتا پخپل ارغلائی دے اشپیر غلائی دے اوریز ارغلائی دے اے میشت چمر مسئلے ہوئے میشت صرف اور صرف اقبال تا مخشی کولے حالانکہ اے میشت میں نے سائے بہن ہوستو اے میشت میں نے ہوا پر میشت ہوا مسئلہ اے میں نے ندو حل کریے اے میشت مسئلہ کا حل کریے دو اقبال حل کریے دو کہ دے وزیرستان نہ آئیٹو کچھیر تو دے وزیرستانیوں نے پتانا یا پا پولیس شد چاروا میشو دے اقبال داڑا ٹھکاولا میشو اقبال تاویت لی اقبالو میشتا بہار ٹیم بوندے لب بے کوئی لی بہار ٹیم ہی زون حضر کڑائی دے دگو وزیرستان دے پورا ہے دے یوا خدمتگار چار کڑی دو نن اقبال اوٹ تاوی لوڑ دے زخویاں چی کچھیر تا دا اوٹ ویرڑش ہوئی چی میش پی شاور تا ویرڑائی ہوئی چی دا اوٹ تو اخلا زکا چی تمیش پی جندہ لائی سڑائے تمیش لی دلائی سڑائے تمیش تالا لائی سڑائے انشاءاللہ دازا اقبال تا دے دخ سٹیج نا دے اکا خان پترو بندے دا میسیج ویر کھو چی دے میرا لیکم اوٹ دا ہو بالکل دے اقبال دائی انشاءاللہ چی دا میر میرا لیکم میرو کوشش کی میش کیز بل کلائی ہشتا میرو کوشش کی پا دا تخل شے ہاں پا شمیری شے ہاں پا ببالی ابا خل شے ہاں پا اسان خل ششی خل شے ہاں کیز ہاں میجو کوشش کی چی اخپل یار دوست اخپل ملول گری اخپل پی جنگلی خالق آہا سیخ کی چی ارہ اقبال تا توٹ زکویر کا چی دے اقبال تا تیرشوائی وقت لجوی رو پی جانی نن تو سلوٹ شے پاس پتریاں شے کی مورون پروتا دی
یو د بلډ بینک اون د کردار ادا کوي یو کاست ملنګ اون د تشتی په پېښور شه توستا وینر اوري زوی هي چیر د پورا اولټ بیټر وړا خبره دو میشتو ته بچار د چډیر څو کې د اقبال له پورا زړه ټیم نو خلا ان شاء الله امي روټو د اقبال وی دا زدتام.